آئے غربت اساں تھک گئے ہیں۔ دوستو آئے غربت اساں تھک گئے ہیں، کسے ہور دے گھر بھی گئی کر میرے دوستاں دی فرمائش ہے۔ زاہد بھائی آپ کراچی تو، ندیم بھائی آپ کراچی تو، نواب منصور خان، بابا فرید جتوئی، جہانگیر رستمانی، میرا پیارا دوست فضل کریم آپ دبئی تو، جنید خان آپ کلر والی تو، انہیں دوستیں دی پرزور فرمائش تے آئے غربت اساں تھک گئے ہیں۔ آئے غربت اساں تھک پئے ہیں۔ چاچو اقبال توجہ، کسے ہور دے گھر بھی گئی کر، جڑے مست ہوندے ہن بختاں وچ، کدی انہاں دی خبر بھی لئی کر، کدی کسے دے گھر کدی کسے دے گھر انج ٹردی پھردی رہی کر، تیری وجہ تو بہوں نقصان ہوویندن، اوے ہکے گھر کو چمبڑ نہ گئی کر، کدی کسے دے گھر کدی کسے دے گھر انج ٹردی پھردی رہی کر، تیری وجہ تو بہوں نقصان ہوویندن، وہی کے گھر کو چمبڑ نہ گئی کر، دکھ دے واسی دکھے لوگوں کاؤں نہ دے جو سکھے لوگوں، نفرت نال نہ دیکھ تسا کو انجم پیار دے بکھے لوگ،